میں آکھیا کرنا وا تسی صحابہ دا نام محفلاں دے اندروں کٹ دیو جلسیاں دے اندروں کٹ دیو اپنی کتاباں دے اندروں کٹ دیو اپنی تقریراں دے اندروں کٹ دیو اے مینوں پیدا کرن والے رب دی قسم ہے جدوں تک اہل حدیث زندہ نے اہل سنت والجماعت زندہ نے میرے دیوبندی برا زندہ نے اور میرے بریلوی برا زندہ نے کائنات کے لوگوں پیدا کرن والے رب دی قسم ہے نہ صحابہ نو بخاری چو کڈیا جا سکتا ہے نہ مسلم چو کڈیا جا سکتا ہے نہ مکے چو کڈیا جا سکتا ہے نہ مدینے چو کڈیا جا سکتا ہے نہ وہابیاں دے سینے چو کڈیا جا سکتا ہے کڈو ہاں صحابہ نو کتھوں کتھوں کڈو گے اسی انشاءاللہ العزیز صحابہ تے تبرہ ادوں ہوئے گا جدوں ساڈے جنازے اٹھ جان گے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا 5 پارے ہو گئے چھٹا پارا کھولیے چھٹا پارا سن لو فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام اللہ اکبر اللہ 6 پارے ہو گئے 7واں پارا سن لو